حضرات گرامی بلا تخیر پیر طریقت رہبر شریعت پروردہ اگوش ولایت حضور صاحب زادہ پیر سید محمد سجاد حیدر شاہ صاحب بخاری آپ بیان فرماندے محبت نے ایک نعرہ بلند کرو، نعرہ تکبیر۔ اگر محبت نہ سارے بولو نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آستانہ علیہ حضرت کہنے والا شریف۔ درود پاک سارے باپ پڑھتے ہیں۔ الحمدللہ الذی ابدع الافلاک والاردین والصلاة علی من کان نبی وآدم بین الماء والطین وعلى آلہ وصحابہ اجمعین۔ قال اللہ تبارک و تعالی فی شان حبیبہ مخبرا وامرا کل نفس ذائقۃ الموت۔ صدق اللہ العظیم۔ ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما۔ بڑی عقیدت محبت سارے مل کر ہم خاک ہیں اور خاک ہی ماوا ہے ہمارا، وہ آدم خاکی جد اعلیٰ ہے ہمارا۔ اللہ ہمیں خاک کرے اپنی طلب میں، یہ خاک تو سرکار سے تمغہ ہے ہمارا۔ جس خاک پہ قدم رکھتے تھے سید عالم، اس خاک پہ قربان دل شیدا ہے ہمارا۔ اللہ تعالیٰ دی حمد و ثناء و بعد آقا نامدار مدنی تاجدار تاجدار مدینہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دی ذات مبارکات تے ہدیہ درود و سلام پیش کرنے تو بعد نہایت واجب الاحترام صد احترام علماء ربانی علماء اہل سنت والجماعت سادات اکرام محمد لیاقت صاحب رحمت اللہ علیہ دے اس چیلم دے ختم پاک وچ تسی تے میں حاضر ہاں، دعا منگو مینوں اللہ حق بیان کرن دی، تانوں سن کے اس دے اتے عمل کرن دی اللہ توفیق عنایت فرمائے، اور مرحوم دے لوائقین انہاں دے صاحبزادیاں نو اللہ تعالیٰ صبر جمیل عطا فرمائے۔ میرے تو قبل شاہ صاحب بڑا خوبصورت والدین دی شان وچ بیان فرما رہے سن۔ اللہ تعالیٰ سانوں اپنے اپنے والدین دی خدمت کرن دی زیادہ تو زیادہ اللہ توفیق عنایت فرمائے۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم نے بے شمار فضائل والدین دے بارے میں ارشاد فرمائے، جن وچ ایک حدیث مبارک میں تواڈے سامنے عرض کرداں۔ نبی کریم صلی اللہ علیہ وسلم دا ارشاد گرامی ہے، جس دا باپ ناراض ہو جائے سرکار نے فرمایا اس دا خدا ناراض ہو جائے۔ پھر سرکار نے ارشاد فرمایا کہ باپ اپنی اولاد وچ اس طرح ہوندا ہے جویں نبی اپنی امت وچ ہوندا۔ ہزار عبادتاں کر، تو ساری زندگی نوافل پڑھ، قرآن دی تلاوت کر، جہاد کر، اگر باپ ناراض ہے تو کوئی چیز تیری قبول نہیں ہوئے گی۔ حضرت سیدنا فاروق اعظم مراد رسول بھی نے، خلیفہ دوم بھی نے، نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مراد بھی نے، دعا بھی نے۔ حضرت سیدنا فاروق اعظم دے بیٹے سن حضرت عبداللہ ابن عمر۔ آپ نے اپنی پسند دے نال، جس طرح آج کا روٹین ورک ہے، اور ایک حدیث میری نظر وچ گزری، جڑا بندہ خصوصاً جڑی عورتاں گھروں نکل جاندیاں نے اور جا کے نکاح کر لیندیاں نے، عورت واسطے حکم ہے کہ والی جڑا نا اون دے حکم تو بغیر وہ نکاح کرے گی تو نکاح باطل ہو جائے۔ اے جڑا تسی اجاب قبول کرواندے ہو بچی دا تے جا کے اجازت لئی دیئے بچی کولوں تے والی جاندا ہے، تانوں پتہ ہے یا والد جاندا ہے یا اون دے بھائی جاندے نے، کہندے بھئی تیرا نکاح کرن لگے ہیں تو ایتھے سین کر، اور رضامندی دے سین کر دیئے نکاح نامے دے اوتے،
جس عورت دے اتے والی راضی نہیں ہے اس عورت دا نکاح باطل ہے. یہ حدیث میں آتا ہے جہاں عورتیں جہاں نے اپنے آپ کیا نہیں جی اسی کورٹ میرج کر لی اس شرع دے حساب دے نال وہ غلط کر دیا. حضرت عبداللہ ابن عمر اپنی پسند کی شادی فرما لی اور حضرت سیدنا فاروق اعظم نے اس نکاح نو پسند نہ کیتا. آپ نے حکم فرمایا کہ ایتھے میرے سامنے طلاق دے دے. وہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے کول جا کے مقدمہ پیش کیتا, عرض کیتی حضور میں بڑی اوکھے ہو کے اس محبت تک پہنچیا تے حضرت سیدنا فاروق اعظم فرمانے نے انہوں ہونے طلاق دے. حالانکہ طلاق ناپسندیدہ عمل ہے, حضور اس چیز نو پسند نہیں سن فرماندے, لیکن نبی کریم صلی اللہ علیہ وسلم نے فرمایا عبداللہ ابن عمر دوسرا قدم نہیں پٹنا, میرے سامنے تینے دے. حضور نبی پاک نے تینے طلاقاں لئیاں عبداللہ ابن عمر کو لوں, فرمایا جے میں نانا لیندہ تے عمر نے تیرے نال ناراض رہنا سی کیونکہ وہ تیرا والد ہے تے رب تیرے نال راضی کو نہیں سے ہو. اس واسطے میں عرض کراں گا کہ جڑے بندے اپنی مرضیاں نال ویاہ کردے پھردے نے انہاں وچ برکت کوئی نہیں جی ہوندی. جڑے بندے جڑے نے ماں باپ دی رضا دے نال چاہے لنگڑی لے دے چاہے لولی لے جے ماں یا باپ دی رضا وچ شامل ہوئے تسی اس فیملیاں نو جا کے ویکھو پرسکون نے زندگی آرام نال گزار ہے. اے جڑیاں پسندیاں شادیاں دا جوش آیا, میں پسند دی شادی کیتی ہے, ماں بھی میری ناراض ہے, پیو بھی ناراض ہے, تیرا رب بھی ناراض ہے. ان دی وجہ کہ والدین دی رضا تو بغیر تو نکاح کریں گا تیرا نکاح ہی کوئی نہیں ہونا والی دی مرضی نال. تو میں عرض کراں گا کہ جتوں تک موت دا تعلق ہے دعا منگو اللہ تعالیٰ ساڈا خاتمہ بل ایمان فرمائے. قرآن پاک دی جڑی آیا کریمہ پڑھن دا شرف حاصل کیتا ہے. اللہ کریم نے فرمایا کلو نفس ذائقۃ الموت, جتنی ذی روح چیزاں نے الروح من امر ربی, روح اللہ دا امر ہے. امر دا معنی ہوندا حکم, کہہ دے سبحان اللہ. تے اللہ دے کسی امر نو موت نہیں. جیڑی میں عرض کرنا چاہنا تواڈے سامنے اسی کہنے ہیں حضرت غوث پاک وصال تو بعد روحانی طور تے زندہ نے, جتنے ولی نے امت دے وہ بھی روحانی طور تے زندہ نے. ان دی وجہ کی ہے اے حدیث ہے الروح من امر ربی, روح اللہ دا امر ہے, اللہ دے کسی امر نو موت نہیں. اے ویکھو نا تسی کی کہندے ہو, کدی یہ بھی سنیا جے پھوڑ تے بہ کے کہندا ہوئے بندہ جی روح میں دفن کر آیا, کہنا جی روح پرواز کر گئی تے جسم سپرد خاک ہو گیا. جسم دی حیثیت جیڑی ہے وہ تو بلے شاہ صاحب بیان فرمائی کہ تیری حیثیت کی ہے. بلے شاہ صاحب فرمانے نے مٹی نال تو مٹی ہونا تے کادی بلے بلے, کادی بلے بلے. اے مایا والے کپڑے وارثاں نے لا لینے, چنگیاں گھڑیاں بھی لا لینیاں, تینوں ایک کفن ملنا جن دی جیب بھی نہیں ہونی. تے بلے شاہ صاحب بڑی خوبصورت روشنی فرمائی. آپ فرمانے نے مٹی نال تو مٹی ہونا کادی بلے بلے, اج مٹی دے اتے بندیا کل مٹی دے تھلے. زور نے کیا سبحان اللہ. میں عرض کر رہا ہوں کلو نفس ذائقۃ الموت, ہر ذی روح چیز نے موت دا ذائقہ چکھنا ہے. ذائقہ ہے اسی سنی مرن تو بعد اپنے مرن والے دا منہ لکاندے نہیں, کہہ سبحان اللہ. اسی منہ بخانے ہیں. میرے حضرت صاحب 2 دن جنازہ پہ آ رہا, لوگوں نے پتہ ہے, اور میں انہاں منکراں کو سنیا جڑے کہندے نے مر کے مٹی ہو گئے خاک ہو گئی ہر شے ختم ہو گئی. انہاں کہا جی ایڈا سونا چہرہ ویکھی نہیں 2 دن دے پے نے. میں کہ انہاں 100 سال بھی رکھیا جائے تو میرا یقین ہے انہاں دا چہرہ بھی خراب نہیں ہو. تے اللہ فرماندا ہے کل نفس ذائقۃ الموت, ہر ذی روح چیز نے موت دا ذائقہ چکھنا ہے. تسی دوائی کھاؤ نا, دوائی کوڑی کھاؤ تے منہ تہاڈا اس طرح دا ہو جانا کہ یار بڑی کوڑی ہے, منہ بناؤ گے تے مٹھی ہوگے تے کہنا جی بڑی سوادی شے ہے مٹھی ہے. اے مرن دا بھی یہی حساب ہے, کئیاں دی موت کوڑی ہے کئیاں دی موت مٹھی ہے. جنہ دی موت مٹھی ہے انہاں دے بارے حضور نے فرمایا الموت تحفۃ المومن, فرمایا مومن واسطے موت تحفہ ہے اور کافر واسطے موت عذاب ہے. حضور فرماتے ہیں ان دی قیامت ادو شروع ہو جاتی ہے جدو موت آ جاتی. چنگیاں روحاں چنگیاں وچ
تے भैड़ियां रूहां भैड़ियां विच। हज़रत बिलाल नबी पाक दे बड़े प्यारे सहाबी सन। आप दे वसाल दा वक्त नज़दीक आया, आप दी घरवाली ने कहा हाय गम। आपने फरमाया कादा गम? हुणे मेरी अखां बंद होनी, मैं कमली वाले ने जा मिलना। और कुल्लु नफ्सिन ज़ायक़तुल मौत। हुण अजकल नेट दे उत्ते लाइव मदीने शरीफ ते मौलवी साहब चढ़े ने। अल्लाह इन्हां मौलवियां नूं भी हिदायत दे, उन्होंने जिहड़े लोगों को गुमराह पे करते हैं। उन्होंने किसी सवाल किया कि नबी अल्लाह और आम गैर नबी अल्लाह और गैर नबी इन्हां दी मौत में कोई फर्क है? उन्हें कहा जी नहीं, कुल्लु नफ्सिन ज़ायक़तुल मौत, चाहे नबी दी मौत हो चाहे उम्मती दी मौत हो, इनमें कोई फर्क नहीं। तो मेरे कमली वाले फरमाते हैं कुछ कबर ऐसियां ने जिहड़ियां जन्नत दियां क्यारियां ने, कुछ ऐसियां ने जिहड़ियां जहन्नम दे गड़ियां विच गड़ा ने। फर्क तो कबर में भी पै गया। हुण आ जाओ कि नबी अल्लाह नूं मौत किवें आंदी। हज़रत फातिमा ज़हरा रज़ी अल्लाह अन्हा माई पाक हज़रत खतून जन्नत आप कोल बैठिया सन। हजूर दा आखिरी अयाम सन, आखिरी दिन सन। एक एराबी ने दरवाजा खड़काया, मन अंता, उन्हें कही दरवाजा खोलो, मैं मुसाफर हाँ, एराबी हाँ, ज़ियारत करना चाहना तुहाडे बाबा जान दी। माई साहबा ने अंदर पर्दे दी ओर में फरमाया मेरे बाबा की तबीयत ठीक नहीं है, मस्जिद नबी शरीफ में चला जा। उसने अपने लहजे में कहा कि मैं आम एराबी नहीं हाँ, मेरा नाम इजराइल है। तुहाडे बाबे मुहम्मद अरबी दी अल्लाह ने शान बनाई है कि मैं दरवाजा खड़काए बगैर, इजाजत लगाए ले बगैर तुहाडे बाबे दे हुजरे विच वड़न दी मैनू इजाजत नहीं। तो नबी अल्लाह की शान तो बड़ी बुलंद है ना। बुखारी शरीफ की हदीस मुबारक मेरे आका ने नबियां की मौत के बारे में फरमाया। जेड़े लोग ये कहते हैं कि नबी नूं अल्लाह ने इख्तियार को नहीं दिता, अल्लाह फरमांदा है ना, हजूर ने इरशाद फरमाया ला यमूतु नबिय्यन हत्ता युखय्यर बैन दुनिया वल आखिरा। आका ने फरमाया ओनी देर तक कोई नबी, सिर्फ हजूर नहीं, 1,24,000 पैगंबरों विचों जितने रसूल और पैगंबर आए, कोई भी अपनी कबर वाल ओनी देर नहीं गया जिन्नी देर अल्लाह ने अपने नबियां नूं दो इख्तियार नहीं दे दिते। केड़ा? एक दुनिया विच रहन दा, एक दुनिया तो जान दा। तुसी अंदाजा लगाओ, हजरत आदम अलैहिस्सलाम दी 1000 साल उम्र हुई, तो नूह अलैहिस्सलाम दी तबलीग दी उम्र 1350 साल। आप 1350 साल जिंदा रहे। इस तरह हजरत उज़ैर अलैहिस्सलाम 100 साल से सुते रहना। तो बेशुमार अंबिया ऐसे ने जिन्हां दियां जिहड़ियां उम्र है। हजरत दाऊद अलैहिस्सलाम दी 130 साल उम्र हुई, 130 साल दे विच 200 शादी फरमाई। लेकिन बाज़ उलमा कहते हैं इसराइली रवायत है, लेकिन हदीस तफासीर में आंदा है, कुरान पाक की तफासीर में मिलता है कि दाऊद अलैहिस्सलाम ने 200 शादी फरमाई। वल्लाहु आलम, अल्लाह बेहतर जानता है। मैं अर्ज कर रहा कि हर नबी नूं अल्लाह ने बेशुमार लंबियां जिंदगियां अता फरमाइयां। आका नूं भी हुक्म होया कि अगर कमली वालियो तुसी चाहते हो तो तुहाडी मैं उम्र में इजाफा कर देना, तुहाडी उम्र में मैं इजाफा कर देना। लेकिन मेरे आका ने फरमाया या अल्लाह मैं तेरी ज़ियारत दा मुश्ताक हां। हजूर ने कबूल ना फरमाया। हजूर और फिर मेरे आका ने इरशाद फरमाया कि मेरी हयाती भी तुहाडे वास्ते बेहतर है और मेरा वसाल भी तुहाडे वास्ते बेहतर है। मेरे आका ने इरशाद फरमाया जदों मैं दुनिया तो चला जावांगा तो मेरा कोई उम्मती भी क़यामत तक रोजे ते आके दरूद सलाम पढ़े। और यह जिहड़ी हदीस में पेश करना चाहना, साडे पिंड दे अहले हदीस ने फज़ैले दरूद पाक दे विच हदीस लिखी सही सनद दे नाल कि मेरे आका ने इरशाद फरमाया जदों मेरा गुलाम आके मेरे रोजे ते दरूद सलाम पढ़ता है, रद्दल्लाहु रूही वी जसदी, अल्लाह ताला मेरी रूह नूं मेरे जिस्म में लुटा देंदा है। उतनी देर तक मेरी रूह मेरे जिस्म तो निकलती नहीं जितनी देर तक रोजे पे आने वाले नूं मैं सलाम दा जवाब नहीं दे रहा। तो मैं अर्ज कर रहा कि हजूर दी जिंदगी और मौत और साड़ी जिंदगी और मौत में जमीन आसमान का फर्क है। मेरे आका ने इरशाद फरमाया अगर मैं चाहता ना मेरी जिंदगी या अल्लाह वधा दे
اللہ نے کئی 100 سال میں زندگیاں میں اضافہ فرمایا۔ اسی بات احمد رضا خان بریلوی نے فرمایا تو زندہ ہے واللہ، تو زندہ ہے واللہ، میری چشم عالم سے چھپ جانے والے۔ زون کیا سبحان اللہ۔ اے ساڈا اہل سنت دا عقیدہ ہے، ہر ولی اپنی قبر میں زندہ ہے، ہر نبی اپنی قبر میں زندہ ہے، اور نبی اللہ دے بارے میں غیر مقلد حضرات دیاں کتب دے وچ لکھے ہے کہ اللہ دے نبی قبر وچ رزق بھی لیندے نے اللہ کولوں، اور جتھے چاہندے نے امتی کول چلے بھی جاندے نے۔ جس طرح بہت بڑی مثال ہے سنیاں دے کول معراج النبی، جدوں حضور نو معراج شریف ہوئی، رات نو 1,24,000 رسول بما جسم ہی، سارے بما جسمہ دے حضور دے استقبال واسطے بس بیت المقدس وچ کھڑے سن۔ تو میں عرض کراں گا ساڈا عقیدہ نور علی نور عقیدہ ہے، اور بے شمار حضور دے وصال تو بعد بھی حدیثاں ملدیاں نے۔ ایک او دوسرے حضرات دے ہتھے چڑھی حدیث جڑی حضرت فاروق اعظم دے بارے میں کہندے نے کہ بارش نہیں سی ہو رہی تے آپ نے حضرت عباس دا وسیلہ دے کے بارش دی دعا منگی تے کیا جی میرے نبی زندہ ہوندے تے میں انہاں دا وسیلہ دیندا۔ اے حدیث نظر آئی، لیکن بے شمار حدیثاں ایسیاں نے جڑیاں بعد از وصال حضور دا کرم، حضور دیاں عطاواں دا او حدیثاں مظہر بندیاں نے۔ حضرت ام المومنین تیری میری ماں حضرت عائشہ صدیقہ کو لوگ آئے، عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی، تواڈے کو تو ماشاءاللہ وعدو ہوئی پئی، بارش نہیں ہو رہی، مہربانی فرماؤ۔ آپ نے نہیں فرمایا نماز استسقاء پڑھو۔ بڑے بڑے بندے ویکھے نے، بڑے بڑے جڑے یا اللہ مدد دے بڑا دعویٰ کردے نے، نماز استسقاء پڑھ پڑھ کے حال کو نہیں رہندا تے بارش پھر بھی کوئی نہیں ہوندی تے اللہ دے ولیاں دی شان ہے۔ میرے آلہ حضرت شیر ربانی آپ تہجد پڑھ کے بیٹھے سن، لوگاں نے عرض کی تھی حضور بارش نہیں ہو رہی، مہربانی فرماؤ۔ آپ نے نہیں کیا کہ میں بارش کروانا، آپ نے 2-3 باری لوگوں نے عرض کی تھی، میرے حضرت صاحب نے صرف اپنا چہرہ آسمان والا اٹھا کے عرض کی تھی یا اللہ پھر پا ہی چھڑ، تے اسی ویلے بارش شروع ہو گئی۔ اسی تے آئی دے ولیاں دے منن والے ہیں، ذواللہ کا سبحان۔ تے حضرت ام المومنین عائشہ صدیقہ نے کتنا خوبصورت جواب دیتا۔ آپ نے نہیں فرمایا نماز استسقاء پڑھو، نماز استسقاء پڑھنے بھی نبی پاک دی سنت ہے، میں انکار نہیں کر رہا، لیکن اپنا عقیدہ دس رہا۔ ام المومنین تیری میری ماں حضرت عائشہ صدیقہ کو لوگ آئے، حضور بارش نہیں ہو رہی، فرمایا کملی والے دا اس ویلے روزہ نہیں سی بنیا، صرف مزار پاک بنی سی، اتنے کپڑا بھی سی۔ اور یہ تواڈے کول دلیل ہے، جڑے لوگ کہندے نے مزاراں تے کپڑا کتھوں ایجاد کیتا جے، اے جڑا کپڑا لا کے کسی غریب نو پوا چھڑو تو چنگا ہے، اے تواڈے کول حدیث آ جائے گی جو میں بیان کرن لگا۔ حضرت ام المومنین نے فرمایا نبی پاک دے روزے تے چلے جاؤ، حضور دی قبر مبارک تے اچھاڑے کپڑا ہے، اس کپڑے نو ہٹاؤ، محبوب دے جسم نو گرمی لگے گی، رب بارش نازل فرما چھڑے۔ اے اشرف علی تھانوی نے نشر الطیب دے پہلے صفحے میں حدیث لکھی، جڑا ان پرانا کتاب ہے نا اشرف علی تھانوی دا، اس نے پہلے صفحے تے حدیث لکھی ہے کہ مائی صاحبہ دے حکم دے نال صحابہ گئے، نبی پاک دے قبر مبارک تو کپڑا ہٹایا، سورج دی روشنی جو ہی محبوب دے جسم نو لگی، اللہ نے برداشت نہ کیتا، بارش شروع ہو گئی، لوگ پھر حاضر ہوئے، عرض کی تھی حضور مہربانی فرماؤ بارش روکنی کیویں؟ فرمایا محبوب دے جسم تے کپڑا دے دیو، بارش کھڑی ہو جائے گی۔ زور نہ کہہ سبحان اللہ، پیار نہ کہہ سبحان اللہ۔ اسی طرح حضرت عثمان ذوالنورین نے نماز دی بارش دی دعا منگی تے آپ دا کو منن والا سی، انہوں خواب وچ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جا عثمان نو کہہ دے اللہ نے تیری دعا قبول فرما لی، بارش آ جائے گی۔ تے بارش تے حضور دے غلام ہی کرا دے ہیں، کیوں نہیں بولا؟ آج بھی ماشاءاللہ بارش آ گئی ہے تے اے بارش تے مومن رہندے اکٹھا ہے، جو میں اپنے کول گل نہیں کر رہی، حدیث مبارک وچ آندا ہے نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ میری امت دے ایسے ولی ہون دے جنہ دے صدقے اللہ تعالیٰ میری امت نو 2 چیزاں عطا فرمائے گا، کیڑی کیڑی؟ ایک رزق، حدیث نہ ہوئے تو میں پوری ذمہ داری نال گل کر رہا، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا 2 چیزاں دی وجہ نال، اور آقا نے فرمایا میرے رحم دل امتی، ولی جڑے نے وہ رحم دل ہوندے نے، سخی ہوندے نے، عطا کرن والے ہوندے نے، حضور فرما رہے نے، میں نہیں کہندا، میرے آقا نے ارشاد فرمایا میری امت دے رحم دل امتیاں دے کولوں حاجتاں طلب کریا کرو، حاجتاں طلب کریا کرو، مدد منگیا کرو۔ عرض کی تھی حضور فائدہ کی ہوئے گا؟ فرمایا 2 فائدے ہوں دے، ایک میری امت دا رزق بچ جائے گا، ایک اللہ نے بارش نازل فرمایا کر۔
آخری گل کیونکہ ختم پاک ہو چکی ہے، پھر دعا دا ٹائم ہے، آخری میں عرض کراں گا جنیاں بھی مشکل آ جان، اسلام دے وچ خودکشی حرام ہے، جڑا بندہ خودکشی دے ذریعے مر جاندا ہے بندہ پکا جنمی، اور نیک بندے انہاں جنازہ بھی نہیں ادا کرتے۔ متقین جڑے نے نیک بندے تقوی والے انہاں نوں خودکشی والے دا جنازہ جڑا علماء نے کہا نہ پڑھن، اتنی سختی ہے، خودکشی والا پکا جنمی، کیونکہ وہ اللہ تعالیٰ نال انہیں احتجاج کیتا اپنی مشکلاں۔ پچھلے دن میں ویڈیو ویکھ رہا نیٹ دے اوتے، وہ کہہ رہے سی اللہ حوالے میں جا رہا دنیا تو، پھر وہ نہر وچ چھلانگ لگائی تے اپنی خودکشی کر لئی، تے اللہ تعالیٰ اور اللہ رسول پاک صلی اللہ علیہ وسلم نے خودکشی تو منع فرما۔ ایک بندہ سی جڑا بڑا زور و شور دے نال جہاد کر رہا سی، تے صحابہ نے عرض کی یا رسول اللہ یہ پکا جنتی انج لڑیا جویں لڑن دا حق کے کافراں دے مقابلے وچ، میرے آقا نے فرمایا جنمی۔ عرض کی حضور اسی آپ دیکھے، فرمایا تھوڑی دیر ٹھہر جاؤ۔ جدوں انہوں تکلیفاں زیادہ آئیاں، زخم زیادہ لگے جسم دے اوتے، اس نے اپنی تلوار نال اپنی گردن کٹ لی۔ میرے آقا نے فرمایا جنمی ہے، کیونکہ انہیں خودکشی کیتی ہے۔ جدوں بھی مشکل آ جائے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کدی بھی موت دی تمنا نہ کرنا۔ کول ایک صحابی بیٹھے سے عرض کی تھی حضور کدی بھی نہ کریے، سرکار نے فرمایا نہ، جنیاں بھی مشکل آ جان صبر کر، جدو صبر کرے گا اے کہے گا یا اللہ جی میں تیری رضا ہے میں راضی ہاں، اللہ تیری مشکل اسی بھی ٹال چھڑے۔ ایک صحابی بیٹھے سے عرض کی تھی حضور جدو مدینہ شریف ہوئی ہے پھر بھی نہ منگیے، تو میرے آقا مسکرائے، فرمایا ساری دنیا میں تسی موت دی تمنا نہیں کرنی، اگر میرے روزے تے آ جاؤ تو پھر مانگ کے لینا ہے یا اللہ جی موت دا ٹائم آ ہی گیا ہے پھر میں مدینے پاک دی موت عطا فرما۔ ہن یہ جڑے لوگ کہندے ہیں کہ نیک بندیاں دا الیکنی بھی صالحین اسی سنی کہندے ہیں، نیک بندیاں دا وسیلہ نہ دیو، نیک بندیاں دے کول دفن ہون دا فائدہ نہیں، جے فائدہ نہیں تو میرے آقا نے کیوں حکم فرمایا کہ موت دی تمنا پوری دنیا میں کتے نہیں کرنی، تے میرے روزے تے آ کے خود منگنا ہے یا اللہ یہ موت آ گئی ہے پھر میں مدینے دی گلی دی موت عطا فرما۔ تے اللہ تعالیٰ محمد لیاقت صاحب نو جنت الفردوس بھی جگہ عطا فرمائے، انہوں نے صاحبزادے بیٹھے نے، اللہ انہوں نے صبر جمیل عطا فرمائے۔ بیلیو باپ دا سایہ بڑی بڑی چیز ہوندہ ہے، جنہ دے باپ نہیں رہ گئے انہوں نے پوچھو کہ کتنا بڑا چھاں چھتری دا، چھتری ہے چھتری، اپنی اولاد واسطے چھتری ہوندہ ہے باپ جڑا ہے، اور دو موقعوں دوتے باپ بڑا یاد آندہ ہے، ایک خوشی تے ایک غمی تے، جدو غمی ہوندی ہے یا پھر شریکہ تانا مارے تو پھر باپ یاد آندہ ہے، باپ چھاں ہوندہ ہے، پاہمیں چار پئی تے لیٹیا ہوئے پھر ہی بادشاہی، اور جیڑا بندہ باپ دی زندگی میں کالا پہ جاندہ ہے ابا میرا ساڈا حصہ ونڈ دے، میں سمجھنا حصہ لینا شرع دے وچ بالکل حکم ہے، ورثے دا باپ نو یا ماں نو کہنا چاہیے، لیکن میرا ایک اپنا اصول ہے کہ جتنی دیر باپ زندہ رہے تسی حصہ نہ منگو، بڑیاں برکتاں لبدیاں جے باپ دے ہاتھ میں بادشاہی دے ہو، چاہے تواڈے کول ایک مکان ہے، دکان ہے، پلاٹ ہے، کاروبار ہے، جائیداد ہے، پیو نو کو تو ساڈا بادشاہ ہے، تو اپنے ہاتھ نہ سانو دے اسی خرچہ تیرے کو لوان، بلکہ باپ نو خرچہ دیو، ساری زندگی خرچہ دے کر کے تو اس نے تانوں پال کے جوان کر کے تواڈے بیاہ کیتے، اجے بھی تسی امید لائی بیٹھے، باپ تے امید تے ہوندی ہے کہ پاویں بابا بڈھا بھی ہو جائے پھر بھی کچھ تے دوے گئی نہ پتر ہاں میں، تے پیو نو پھر نہ بھی بس چلے، کئی بندے 40 سال دے اوتے کہندے نہیں ہن پتر کرن دے میں بہ کے کھاواں، تے میں انہاں نو بھی کہاں گا کہ مولا علی دا فرمان ہے، مولا علی دعا فرماندے ہوندے سن کرم اللہ وجہ الکریم کہ یا اللہ مینوں کسی دا اپنی دھی پتر دا کسی دا محتاج نہ کر، یہ بڑی بڑی دعا ہے، جتنی دیر بازو ہاتھ تواڈے ہلدے نے یہ تانوں نصیحت میں کر رہا ہاں، پاویں وڈیرے بیٹھے ہو، اے جڑا نا 40 سال تو بعد ہن میں بڈھا ہو گیا جی اور پتر کرن، تے میں کہنا یہ چھڈ دیو گلاں، جنی دیر تواڈے بازو وچ ہمت ہے پتر اپنا کرن تو کمائی رکھ، اندی گل ہے کہ تو کسی دا محتاج نہیں رہے گا، محتاج اللہ تعالیٰ اللہ اپنا رکھے، کسی دا محتاج نہ اللہ تعالیٰ کرے، اور بڑی اچھی دعا ہے جی کہنے ہیں تردے پھر دے اللہ تعالیٰ لے جائے، کسی دا محتاج نہ کرے، بیلیو آج کوئی ٹائم نہیں کسی نو دیندا، سانو جڑی چیز میں جیب وچ پائی مجبوری ہے، اے مصیبت پہ گئی، اے فتنہ جڑا انگریز نے ساڑے مسلمانان دی نسلوں نو تباہ کر کے رکھ چڑھے، اے 2 سال دو بچے تو لے کے 20 سال دے بچے دی کرن، پیو دا پتہ ہی نہیں، ماں دا پتہ ہی نہیں، اکھاں جڑیاں نے، اکھاں دو بعد 8 انچ دی اینک لگی، تے بچیاں دی عمر ویکھو 2 سال ہے،
تو اتنا پیڑا فتنہ ہے جدوں بچہ باشعور ہو جائے انہوں موبائل لے کے دیو چھوٹے بچوں موبائل نہ دیو پھر تواڈے ہتھوں بچیاں نکل جانا ہے کیونکہ اتنے عیسائی تبلیغ پہ کرتے ہیں عیسائی پہ تبلیغ کرتے ہیں مرزئی تبلیغ پہ کرتے ہیں جیڑی انہوں دی بنیاد پکی ہو جائے نہیں بچپن وچ وہ پھر تواڈے ہتھوں نکل جاندے پھر تسی تویز لو گے پھر تسی وظیفے لو گے فائدہ کوئی نہیں ہونا جدوں بچہ چھوٹا ہوئے میں چھوٹا سا تو قبلہ چینجز کرنے میں دوروں کہنا وہ تواڈے سائیں آ رہے تو میں جا کے اپنے ہاتھ نال اجے میری لتاں چلدیاں نہیں سن تے جتنا ماشاءاللہ وہ بیلی دے چولی وچ بچہ ہے اللہ انہوں جزا دے اور سارے بیلی بیٹھے نے انہوں نے گود میں اٹھایا ہے اتنی میری عمر سی تے آپ نے 200 400 یا 500 میں دینا تے انج اشارہ کرنا میاں غلام احمد صاحب آ رہے نہیں جا جا تو سانوں اس ویلے دی بنیاد پکی ہوگی کہ ساڈا پیر خانہ شرپور شریف تے میں عرض کراں گا کہ جدوں بچہ چھوٹا ہوئے ان دی تربیت کرو جڑا باپ سارا دن کمائی کر کے آندا ہے تو ماں ہی پھر تربیت کردی ہے تو ماں پھر بیچاری کیونکہ باہر نہیں نکلی ہوندی انہوں باہر دے حالات دا پتہ نہیں ہوندا وہ گھر دے مطابق انہوں کر دیندی تبلیغ انہوں تربیت کر دیندی باپ نو کم از کم 1 یا 2 گھنٹے آدھا گھنٹہ ٹائم کٹ کے بچیاں نو ضرور دینا چاہیے انہوں اسلام دیاں گلاں اور نبی پاک دی حدیث مبارک ہے سرکار نے فرمایا اپنی امت اپنی اولاد نو 3 چیزاں سکھاؤ کیڑی کیڑی ایک نبی دی محبت اور ایک نبی پاک دی اہل بیت پاک دی محبت اور تیسری میرے آقا نے فرمایا قرآن پڑھن دی تلاوت کرن دی محبت سے یہ نصیحت پکی کر لو کہ محبت اہل بیت پاک اور ادب صحابہ یہ سارا مشن ہے اہل سنت دا عقیدہ ہے حق اہل سنت جماعت حق کے سارے صحابہ دا عقیدہ ہے مولا علی دی اسی عقیدے روتے نے اہل سنت دے عقیدے تے اللہ سارے انہوں جزائے خیر عطا فرمائے وما علینا الا اللہ